بسم اللہ الرحمن الرحیم۔ شام غریباں، شام غریباں، زینب تنہا، گھور اندھیرا، موت کا سایہ بادل بن کے سر پر چھایا۔ آوازیں ٹاپوں کی ابھریں، کون جلے خیموں کی جانب، تیز قدم سے چلتا آیا۔ پونچھ کے آنسو زینب دیکھے، دیکھتی کیا ہے اس کا بابا۔ باپ کے سینے پر سر رکھ کے بلکھ بلکھ کر، تڑپ تڑپ کر ایسا روئی، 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 روئی۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ میں کیسے نہ روؤں بابا، میں اجڑ گئی بابا۔ میں کیسے نہ روؤں بابا، میں اجڑ گئی بابا۔ ہاں میرا اکبر، ہاں میرا اصغر، ہاں میرا غازی، ہاں تیرا دلبر، ہاں میں اجڑ گئی بابا۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے ٹکڑے نہ رو۔ نہ رو زینب نہ رو، ہاں میرے جگر کے۔ بہ توحید، عدل، یعنی موضوع پر توحید۔ اس طریقے نال نا مضمون ایک رکھ کے کسے پاسے پڑ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا مولاتی یا فاطمۃ اغیثینی۔ اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم فی عزاء الحسین علیہ الصلوۃ والسلام۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم آل محمد۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات اچی آواز نال۔ بانیان عشرہ محرم الحرام سادات عظام دی اس مساعی جمیلہ دی قبولیت اور وسعت رزق واسطے صلوات سارے سارے۔ محبان آل محمد، مومنین مومنات، جتنے مریض نیں، اک صلوات بیماراں دی صحت یابی واسطے پڑھو۔ اللہم صاحبان ولا و عزا واجباً اک صلوات اپنے 12ویں ہادی امام دی آمد و سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین۔ صلوات۔ الله تعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صلوات۔ خلاق عالم، دعا ہے عزاداری سید الشہداء، جس جس جگہ تے برپا ہے، مالک عزاداری مظلوم اور عزاداران مظلوم دی خود حفاظت فرمائے۔ حاضرین و سامعین، سادات مومنین، میرے بہت ہی واجب الاحترام سنی شیعہ صاحبان، مسجد نبوی صبح دا وقت، اوہ ہستی تشریف فرما جس دے صدقے چ اللہ کائنات خلق۔ وجہ تخلیق کائنات ذات مصطفیٰ رسالت مآب عالم پناہ خود تشریف فرما۔ صاحب کتاب لکھدے نیں کہ جوق در جوق صحابہ کرام، کلمہ گو جیہڑے کلمہ پڑھ چکے ہن، مسجد نبوی چ داخل ہونے شروع ہوئے۔ عالم پناہ ویکھیا کہ اج صحابہ خالی ہتھ نہیں آ رہے، کجھ چیزاں ہتھاں چ لے کے آ رہے۔ کپڑیاں چ پوٹلی چھوٹی ہے، کسے کول بڑی ہے۔ جاندے ہن پاک رسول، صحابی آندے رہے۔ اخیر نبی الانبیاء پچھیا کہ میرے صحابہ، خیریت نال آئے ہو؟ اک صحابی وچ اٹھیا، فداک ابی و امی، میرے ماں باپ قربان، سرکار اج اسی صلاح کر کے آئے ہاں، اک گزارش کرنی۔ رسول اکرم فرمایا، آکھو کیا آکھنا چاہندے ہو؟ انہاں کہیا، یا رسول اللہ، اسی ضمیر دے ہتھوں مجبور ہو کے آئے ہاں۔ یا رسول اللہ، موت کسے ٹائم آ سکدی، کل نفس ذائقۃ الموت، وقت موت دا معین ہے، سانوں پتہ کوئی نہیں، اج آوے، کل آوے، قبر ٹر جانا ہے۔ اسی قبر توں جان توں پہلے ضمیر دا بوجھ ہلکا کرنا چاہندے ہاں، تاکہ اسی کل میدان محشر وچ اٹھیے، مطمئن اٹھیے۔ رسول آہندے، ہاں، آکھو کیا آکھنا چاہندے ہو؟ انہاں کہیا، یا رسول اللہ، گل میں کلا کر رہیا، لیکن گل ساریاں دی۔ انہاں دی میں ترجمانی چ بول رہیا۔ یا رسول اللہ، اج تہاڈی ذات بابرکات دے سامنے اسی سارے صحابہ اعتراف کرنا چاہندے ہاں، اسی جاہل ساں، تساں سانوں علم دیاں بلندیاں تے پہنچایا۔ اللہ زندگیاں دراز کرے۔ اج توں مالک خیر کرے، میں اک موضوع لے کے سفر کرساں۔ خدا کرے کسے ذہن تک کوئی امانت منتقل ہو جائے جی۔ میرا مالک کرے ڈیوٹی ہو جائے جی۔ میرا مالک میری زبان وچ اثر پیدا کر دے۔ میں سچیاں دی بات حقانیت اور دائرہ تہذیب و اخلاق دے اندر رہ کے کسے حقدار تک پہنچا دیاں جی۔ ڈیوٹی اوہ لین گے، میری کمال نہیں۔ سرکاری لیندے نیں، درختاں توں لے لیندے نیں، پتھراں توں ڈیوٹیاں لے لیندے نیں۔ یا رسول اللہ، اسی اعتراف کرنے ہاں کہ اسی جاہل، تسی سانوں علم دیاں بلندیاں تے پہنچا دتا۔ اسی ڈاکو، لٹیرے، قافلیاں نوں لٹن والے لوگ، تسی سانوں زکوٰۃ دین والا بنا دتا۔ یا رسول اللہ، اسی گھراں دے سامنے گلیاں شراب دیاں چاٹیاں رکھ کے پین والے فخر سمجھدے ساں۔ تساں سانوں دسیا ہے، ایہہ ساڈی بنائی حرام ہے، اوہدی پیوی دی ہے، جیہڑا آپ وی پاک ہووے، جیہدی شراب وی شراب ہووے۔ میں صدقے۔ تسی بناؤ، تسی خود نجس ہو، تہاڈی شراب وی نجس ہے۔ اگر ایہہ چھڈ دیو تے میں محمد وعدہ کرنا، اوہ خود پاک اے، اوہدی بنائی شراب طہورا وی پاک اے۔ میں محمد اوہ دے دے۔ یا رسول، اسی جہنم دے دروازے تک پہنچ چکے، تسی ساڈے بازوآں توں پکڑ کے جنت والے پاسے لیندا۔ یا رسول اللہ، اسی اقرار کرنے ہاں، اسی جاہلیت دی اس منزل تے چلے گئے ساں کہ اسی بیٹیاں نوں زندہ درگور کرن لگے۔ یا رسول اللہ، جاہلیت دے زمانے ساڈے گھر دھی جمدی ہے تے اسی اس نوں ننگ و عار سمجھدے، عیب سمجھدے۔ اسی رات دے اندھیرے چ زندہ بیٹیاں چیخدیاں درگور کر دیندے۔ یا رسول اللہ، تہاڈی مہربانی ہے، تسی آ کے دسیا دھی والدین تے بوجھ بن کے نہیں، رحمت بن کے۔ میں صدقے۔ یا رسول اللہ، تہاڈا اک اک شکریہ اسی ادا نہیں کر سکدے۔ تسی سانوں جاہلیت وچوں انسانیت عطا کر دتی۔ یا رسول اللہ، پھر ساڈے واسطے تسی پتھر کھادے، اسی کوڑا کرکٹ سٹے، تسی برداشت کیتا۔ یا رسول اللہ، اسی جانوراں دیاں اوجھڑیاں تہاڈے تے سٹیاں نیں۔ تسی اپنی ذات دی اذیت برداشت کر لئی اے، انسانیت دی گمراہی برداشت نہیں۔ یا رسول اللہ، تہاڈا احسان، یا رسول اللہ، تہاڈی مہربانی۔ پیغمبر فرمایا، پھر؟ انہاں کہیا، یا رسول اللہ، اگر تہاڈے اک اک قدم دا اسی شکریہ ادا کریے، جیہڑا تسی ساڈی بھلائی واسطے ٹرے ہو، شکریہ نہیں ادا کر سکدے۔ جیہڑی گل کرنا چاہنے ہاں یا رسول اللہ، کہ اج اسی گھروں صلاح کر کے ٹرے ہاں، تسی ساڈے واسطے بہت کچھ کیتا ہے، اج اسی تہانوں کچھ اس دے بدلے صلے چ دینا چاہنے ہاں۔ رسول مسکرا کے آہندے، اچھا، کی دینا چاہندے ہو؟ اک صحابی اس آکھیا، یا رسول اللہ، اس وچ جتنا سونا ہے میرے گھر، میں لے آیا، ایہہ اجر رسالت وچ قبول فرما۔ دوسرا اٹھیا، اس آکھیا، یا رسول اللہ، ایہہ چاندی میرے کول جتنی ہے میں لے آیا، یا رسول اللہ، تہاڈی خدمات دے اعتراف وچ میں دینا چاہنا۔ حتیٰ کہ لیدر، ڈھول، پھالیا، گرد و نواح، سادات مومنین بالخصوص اہل سنت بھائی، میں کتاب وچ پڑھیا کہ بعض صحابہ جو دے دانے لے کے، جی کنا آٹا ہوندا ہے، انہاں کہیا، یا رسول اللہ، میرے گھر ایہہ آٹا ای، میں لے آیا۔ کسے آکھیا، جی میرے گھر جو جتنا دانا غلہ ای میں لے آیا۔ یا رسول اللہ، خدمات رسالت وچ قبول کرو۔ یا رسول اللہ، تسی لے لو، اسی مطمئن ہو جائیے۔ پیغمبر اکرم صحابہ کرام دے ہتھاں دیاں چیزاں اور انہاں دیاں اداواں ویکھ کے مسکرائے۔ کائنات دیاں شادمانیاں اور خوشیاں، مسرتاں سمٹ کے صحیفہ نبوت دا طواف کیتا۔ میرے پیغمبر مسکرا کے تے انہاں دے پاسے ویکھ کے آہندے، واہ جھلیو، ایڈا اوکھا دن انہاں دانیاں واسطے تے مینوں۔ اے دانے۔ سارے بول دیو، تائید فرما دیو، ہتھ بلند کر دیو، حیدری۔ اللہ زندگیاں دراز، بہت مہربانی، بہت مہربانی۔ میرا مالک زندگیاں دراز فرماوے۔ فرمایا، انہاں دانیاں واسطے تے نہیں دین ایڈا اوکھا پہنچا۔ ما أجري إلا على الله۔ میرا اجر تہاڈے کول نہیں، میرا اجر تے اللہ کول ہے۔ میں تہاڈا نمائندہ نہیں، میں نمائندہ خدا ہاں۔ مینوں جس بھیجیا نا، اوہی مینوں اجرت دے۔ نہیں یا رسول اللہ، مہربانی کرو۔ فرمایا، سانوں انہاں چیزاں دی لوڑ ہی نہیں۔ اسی تے نکیاں دنیا نوں ترے ترے طلاقاں دیندے۔ اک صحابی اٹھیا، اس آکھیا، یا رسول اللہ، سانوں پتہ ہے تہانوں انہاں چیزاں دی ضرورت نہیں، لیکن یا رسول اللہ، ساڈا ضمیر مطمئن ہو جائے گا۔ چلو تہانوں لوڑ نہیں، ساڈا دل رکھن واسطے رکھ لو، اسی مطمئن ہو جائیے کہ پیغمبر نوں کچھ نہ کچھ اسی دے کے آئے۔ یا رسول اللہ، لے لو۔ فرمایا تے نہیں، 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 جھلے ہو گئے ہو، کسے شے دی نہیں لوڑ۔ میں تہاڈے واسطے ایڈا اوکھا ڈیوٹی نہیں کر رہیا، میں تے اپنے مالک واسطے کر رہیا۔ اوہ میرا مالک ہی مینوں اجرت دے گا۔ تسی جہنم توں بچ جاؤ گے، میری رسالت دی تکمیل ہو جائے گی، میرا مقصد بعثت پورا ہو جائے گا۔ جدوں پیغمبر انکار کیتا تو پھر بعض صحابہ دے رون دیاں آوازاں بلند ہوئیاں۔ جی سچی بات ہے، حتیٰ کہ مسجد نبی چوں صحابہ سسکیاں نال رون لگے۔ ہن جے بندہ رون آوے تے ڈکدا ہے، سسکی نکل، سسکی۔ پھر پیغمبر دے سامنے بندہ رو پوندا ہے تے سرکار نوں پھر رو۔ یا مجسمہ رحمت آن۔ جدوں صحابہ رونے تے سسکیاں دی آواز، فرمایا، اچھا، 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 چپ کرو، کھلو جو، کھلو۔ میرا اللہ اس رابطہ کیتا ہے جیہڑا وسیلے دا وی محتاج نہ ہے، جیہڑا خود کائنات واسطے وسیلہ ہے۔ میرا اللہ، آواز قدرت، جی کراں میرا طٰہٰ و یٰسین، جی کراں میرا مزمل و مدثر، جی کراں میرا واللیل دیاں زلفاں آلا۔ میرا اللہ، میرے صحابہ آ گئے نیں تے کچھ دینا چاہندے نیں۔ فرمایا، میں ویکھدے ہاں، ویکھدے ہاں۔ مالک، پھر کی کریے، رکھ لئیے؟ فرمایا، میرا محمد لیندا ہوئے جن کسے شے دی تھوڑ انہاں کولوں؟ میں تے تینوں کائنات دا سلطان بنا کے بھیجیا۔ ایہہ جیہڑیاں چیزاں لے آئے نیں نا، ایہہ میں تیرے صدقے چ بنائیاں نیں۔ ذاکری چ جملے تسی سنے نو، ذاکر دی محنت ہوندی خطابت تے۔ ایہہ جملے تے جیہڑا بندہ سنی ہے، شیعہ ہے، سمجھ کے نہیں بولے گا، مینوں دکھ ہوئے گا پھالی آلیو۔ جیویں تہاڈا علاقہ ڈاڈھا ہے، تہاڈے مزاج سنن دے وی ڈاڈھے نیں۔ بولو، تہاڈے توں چنگا کوئی نہیں، چپ کرو، تہاڈے توں وڈا سلطان کوئی نہیں۔ لیکن اس جملے تے قدردان بیٹھے ہو، قدر کرنا۔ میرا محمد کائنات میں میں تیرا صدقہ بنائی اے، ایہہ جیہڑا سونا چاندی لیا نا، تیری نعلین دا صدقہ اے، تے صدقہ تے نہیں نا لینا؟ ہائے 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 ہائے۔ تہاڈی زندگی ہووے یار، ہتھ بلند سارے۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ فرمایا، صدقہ تے نہیں نا لینا؟ ایہہ آ، صدقہ تے میں تیرے تے حرام قرار دتا۔ فرمایا، نہ، گھراں ٹر جا۔ سونے چاندی واسطے اتنے اوکھے ہوئے۔ مالک کوں پھر لگدے نیں تے رو رہے نیں، مالک کوں، نویں نویں مسلمان نیں، نہ کیتے مالک واپس نہ ہو جان۔ چلو مالک، انہاں دا دل رکھن واسطے رکھ لیندے۔ فرمایا، میرا محمد، مینوں بڑا پتہ اے، مینوں توں پیارا ایں، تینوں امت پیاری۔ سنی بھائی، میں اک اک جملے دا ضامن ہاں جی، ذمہ داری نال۔ حدیث قدسی دے جملے نیں، الناس یطلبون رضائی، انا اطلب رضاک یا محمد۔ آواز قدرت آ رہی، میرا محمد، کائنات دا ہر بندہ 24 گھنٹے کوشش کردا اے ساڈے تے اللہ راضی ہووے۔ میں اللہ کوشش کرنا میرے تے میرا محمد۔ ہائے۔ الناس یطلبون۔ الناس یطلبون رضائی، انا اطلب رضاک یا محمد۔ بندے کوشش کردے نیں اللہ راضی ہووے، میں اللہ کوشش کرنا میرے تے میرا محمد۔ مینوں توں پیارا ایں، تینوں امت پیاری۔ فرمایا، اچھا میرا محمد، میں تیرے واسطے ہی تے کائنات بنائی اے۔ تیرے واسطے اپنے قانون وچ لچک نہیں پیدا کرنی تے کس واسطے کرنی؟ کوئی نہیں، کر لینے آں۔ کجھ لینا ہی لینا، کجھ دتے ہی راضی ہوندے نیں۔ جی مالک۔ فرمیندے نیں، پھر انج کرنے آں، ایہہ چھوٹے نیں، انہاں نوں کی پتہ ای، گل وڈیاں دی اے۔ تیرے توں میرا تے وڈا ہی کوئی نہیں۔ تے چھوٹے کم وی چھوٹے ہوندے نیں، فیصلے وی چھوٹے۔ وڈیاں دے کم وی وڈے ہوندے نیں، فیصلے وڈے۔ میرا دل انہاں کول سونا چاندی نہ لے۔ مالک کیوں؟ فرمایا، نبی توں آخری ایں، تیرے بعد نبی تے ہے ہی کوئی نہیں۔ تیری نبوت ہونی اے قیامت تک۔ ایہہ جیہڑے آئے نیں نا، توں انہاں دا نبی نہیں، آون والیاں نسلاں دا نبی ایں۔ انہاں کول تے دانا، آٹا، چاندی، سونا ہے ہی تے لے نہیں۔ تے میرا محمد، جو انہاں کولوں اج لینا نا، آون والیاں نسلاں دے مسلماناں تے واجب ہو جانا اے۔ تے تیری نسل دے، تیری امت دے اوہ وی بندے قدماں گو ہون گے جنہاں نوں صبح دا ہے تے شام دا کوئی نہیں، شام دا ہے تے صبح دا کوئی نہیں۔ غریب توں غریب بندے وی تیرے محمد رسول اللہ پڑھن والے ہون۔ اج جے سونے چاندی انہاں کولوں لے لیا تے آون والیاں نسلاں دے غریب مارے جان گے۔ ساڈی نگاہ اے قیامت تک، فیصلہ سوہنا کریے۔ مالک کے کریے؟ فرمایا، میرا دل اے سونا چاندی نہ لئیے، کجھ دینے ہی نیں نا۔ تے آ صلاح کر کے انہاں توں اوہ شے لئیے جیہڑا امیر وی دے سکے، غریب وی دے سکے۔ ہائے ہائے ہائے۔ بچہ وی دے سکے، ضعیف وی دے سکے، مرد وی دے سکے، مستور وی دے سکے۔ دین لگیاں کسے نوں پرابلم نہ ہووے۔ اوہ شے لئیے جیہڑی امیراں کول وی ہووے، غریباں کول۔ مالک پھر؟ فرمایا، میں دسنا، انہاں نال سونا چاندی واپس لے جا۔ جی، بسم اللہ۔ دسنا میں آں، منگ توں۔ لفظ میرے نیں، زبان تیری استعمال کر۔ جو اللہ نے بزبان مصطفیٰ آون والیاں نسلاں دے امتیاں قدماں گواں توں منگیا اے، اوہ اج قرآن دی آیت۔ اور ایہہ آیت میرا موضوع رہے گی جی، دس کے۔ فرمایا میرا محمد، بسم اللہ الرحمن الرحیم، قل، توں آکھ۔ میں نہیں انہاں نوں منہ لانا، آپ ہی بول۔ صدقے آواں، تہاڈے معیار سماع توں صدقے آواں۔ قل، توں آکھ، میں نہیں انہاں نوں بولنا، آپ ہی بولنا۔ میں حیران ہاں پھالی والیو، بندیاں علم دیاں ڈانگاں چائیاں نیں۔ جیہڑا اللہ بول سکدا اے ڈائریکٹ ساڈے نال، سوائے وسیلہ مصطفیٰ دے، سانوں منہ لانا گوارا نہیں کردا۔ ملا، تیرا کیڈا حوصلہ اے، توں محمد جیہے وسیلے نوں چھڈ کے آپے ہی اللہ نال۔ صدقے، میں صدقے، میں صدقے، میں صدقے۔ قل، توں کہہ، بول توں انہاں نال۔ اچھا، سوہنیا توں سوہنا تے جملہ میں ہور آکھاں، ایہہ توں گل کر میرے نال۔ قل دو جگہ تے آکھیا جاندا اے، یا اوتھے جتھے بندہ بول نہ سکدا ہووے، یا اوتھے جتھے بندہ دور ہووے۔ آکھیدا میں نہیں، توں میری طرفوں ایہہ گل کر دے۔ یا اوتھے جتھے بندہ بول ہی نہ سکدا ہووے۔ میں حیران ہاں، جیہڑا بول سکدا اے، اگر بول نہیں سکدا تے قرآن کلام خدا دا کیوں اے؟ ایہدا مطلب اے بول سکدا اے، پھر اللہ دور وی نہیں۔ إني أقرب من حبل الوريد۔ میں تیرے کول تیری شہ رگ توں وی قریب ہاں۔ مالک، بیٹھیا وی میرے نیڑے تے بول وی سکنا ایں۔ فرمایا، ایہہ سمجھانا چاہنا نا، میں قریب ہو کے، على كل شيء قدیر ہو کے بول سکنا، پھر وی سوائے وسیلہ محمد دے تیرے نال بولنا پسند نہیں کرنا۔ توں وی میرے نال بولنا ہووے تے محمد دے وسیلے نال بولنا۔ ڈائریکٹ نہ میرے نال۔ میں صدقے۔ مالک، پھر کی لاں؟ فرمایا، نہ آکھ، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ انہاں نوں آکھ سونا چاندی نہیں چاہیدی، کجھ دینا چاہندے ہو تے تیری آل نال پیار کر دین، میں وی راضی ہاں، توں وی راضی ہو۔ کسے نوں کوئی اعتراض؟ سونا چاندی گھراں چ لے جان، تیری ذات اور تیری آل نال مودت کر، محبت کر دین۔ آسان ترجمہ اج میں ہی کرنا۔ فرمایا، نہ آکھ، تہاڈے نال صرف پیار کر دین۔ دینے نیں نا کجھ، مطمئن ہو کے گھراں ٹر جان۔ صرف تیرے آل تیرے نال پیار کر دین، میدان محشر وچ آ جان، میں اللہ شکریہ نہ ادا کراں، میرے رب العالمین۔ تہاڈے گھر نال پیار کر۔ لیکن میرا محمد، اک گل انہاں نوں سمجھا دے۔ ایہہ اسی انہاں نوں سدا نہیں ٹوریا سا، نہ کہ کوئی شے دیو۔ ایہہ اٹھے نیں جی، ایہہ لو جی، جی چاندی لو جی، سونا لو۔ تے میں عادل ہاں، میں ترازوئے عدالت الہیہ تے تول کے منگی اے محبت اہل بیت۔ کل نوں کوئی غریب نہ آکھے جی میرے کول تے ہے ہی کوئی نہیں۔ ہر دل وچ میں محبت پا دتی۔ میں منگ لئی اے محبت اہل بیت۔ بھیک اچ نہیں، اجر رسالت اچ۔ ہائے ہائے ہائے۔ میں منگ لئی انہاں کول محبت اہل بیت۔ میرا محمد، انہاں دے مونڈھے ہلا کے، ضمیر جھنجھوڑ کے، انہاں نوں میری طرفوں پیغام پہنچا دیں، جتھے میں غفور الرحیم ہاں، اوتھے قہار و جبار وی ہاں۔ مینوں اپنی توحید دی قسم، اج دے بعد کلمہ میں اوہدا قبول کرنا ای جیہدے کلمے چ تہاڈی محبت ہوئی۔ ہائے ہائے۔ نماز میں اس دی قبول کرنی اے۔ سارے بولو۔ زندگی دراز، زندگی دراز۔ نماز میں اس دی قبول کرنی اے جس دی نماز وچ محبت اہل بیت دا اظہار۔ روزہ میں اوہدا قبول کرنا اے جس دے روزے وچ خوشبو ولایت علی ابن ابی طالب۔ ورنہ میں لائق عبادت ہاں، میں محتاج عبادت نہیں۔ مت انہاں نوں شک ہووے، چوکھیاں لے جائیے تے اللہ راضی ہوئے۔ نہ، نہ، نہ۔ انہاں دے پڑھن نال میں اللہ نہیں ہوندا، تے انہاں دے چھڈن نال میری توحید وچ کمی کوئی نہیں۔ میں واجب ہی تاں کیتیاں نیں، میں ویکھاں ابلیس آلیاں کون پڑھدا اے تے تہاڈی محبت آلیاں۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ آؤ، اللہ نے محبت اہل بیت منگی۔ یا آکھو اللہ صرف شیعیاں توں منگدا اے، صرف سنیاں توں منگدا اے؟ جس جس محمد رسول اللہ پڑھ لے، اس تے واجب ہے اللہ دی اجرت، اجر رسالت ادا کرے۔ ہتھ بنھ کھول، تیرے فرقے نال تے ذاتی نہیں۔ 5 منٹ پہلے روزہ چھوڑ دے، بعد چھوڑ دے، تیری اپنی ضد ہے، تیری اپنے مولوی دی فقہ۔ کھاندا خدا دا اے، زمین اس دی تے ٹرنا اے۔ تے پھر رزق خدا دا تیرے تے حلال تاں ہے، جیہدا رزق کھان توں پہلے اوہدی اجرت محبت اہل بیت۔ اقبال شاہ محبت اہل بیت منگدا اے؟ کدی نہ کر۔ مولوی ذاکر منگدے نیں؟ نہ کر۔ تے جے منگن والا اللہ ہے، اور پھر شاہ جی، اللہ نے روایت وچ محبت اہل بیت نہیں منگی، آیت وچ منگی۔ اگر قرآن دی آیت نہیں تے میں مجرم۔ تو پھر آیت ہے تو پھر سوچنا گھراں جا کے، اس خاندان دی اللہ محبت، اللہ منگی ہے۔ کل تک اس نوں سوچنا ہے، پھر محبت اہل بیت کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے۔ کل میں اتھوں شروع کر دیاں گا۔ اللہ۔ جس خاندان دی محبت اللہ نے قرآن وچ منگی ہے، اس خاندان نوں مسلماناں روندیاں مدینہ چھڑا۔ میں صدقے، میں صدقے۔ اللہ تہاڈیاں زندگیاں دراز فرماوے۔ میرے بھائیاں، سادات دا اہتمام قبول ہوئے۔ دیار غیر وچ بالخصوص فرحت شاہ جی واسطے دعا ہے۔ میرا مالک اولاد نرینہ عطا فرمائے۔ انہاں بچیاں دی مالک زندگی دراز فرمائے۔ جنہاں دی محبت اللہ نے قرآن وچ واجباً منگی ہے، اس محمد دیاں دھیاں روندیاں مدینہ۔ اج اک تیاری دا جملہ پڑھی، پورے سال پھر باقی مضامین پڑھیندے نیں۔ نانے دی قبر تے مدینے بہہ کے قرآن پئے پڑھو۔ خدا لعنت کرے ولید تے، اس دا سپاہی قاصد آیا۔ حسین ابن علی، اکبر دا بابا جی، تینوں دربار وچ بلایا۔ امام آہدا، میں نماز مغربین دے بعد آؤں۔ اس آکھیا، ٹھیک ہے، مغربین دے بعد آ جاؤ، لیکن اک شرط ہے انہاں دی۔ فرمایا، ہاں۔ اس آکھیا، جی شرط ہے، او پئے آہدے نیں تسی دربار وچ کلے آؤنا ہے، تہاڈی برادری دا کوئی بندہ تہاڈے نال نہ ہووے، تنہا ہونا۔ امام آہدے، ٹھیک ہے، میں تنہا ہاں۔ نماز مغربین توں فارغ ہو کے اکبر دے بابے تیاری شروع کیتی۔ بھین بھرا دے ہر ادا توں واقف ہے۔ شبیر تیاریاں کر کے اپنے حجرے چوں نکلے نیں۔ بھرا دے چہرے دی عاشق بھین حسین دے سامنے آ گئی۔ کتھے چلے ہو؟ فرمایا، دربار ولید وچ۔ کیوں؟ فرمایا، مینوں بلایا نیں۔ ہتھ پکڑ کے آہدی، تے کلے ٹر چلے ہو؟ فرمایا، ہاں، میں امام ہاں، ماں دی جائی، میں جاننا، مدینہ میری مقتل نہیں، ولید میرا قاتل نہیں، میں امام ہاں، مطمئن ہو جا۔ اللہ۔ بھرا دا ہتھ چم کے آہدی اے، نہ ہووے تیرا قاتل، نہ مدینہ تیری مقتل ہووے، دربار تے اوہی ہے نا جتھے میری ماں 4 گھنٹے کھلو۔ مینوں مدینے والیاں تے کوئی اعتبار نہیں کہ میں میری ماں نوں 4 گھنٹے اتھے نہیں کھلوایا۔ فرمایا، نہیں، میں نہیں جان دے۔ حسین ٹردے نیں، بھین ٹرن نہیں دیندی۔ لیکن اگر نقشہ ذہن وچ بناؤ تے ہتھ بھرا دا علی دی دھی پکڑے، ویہدی عباس دے دروازے۔ او میں صدقے ہاں، میں صدقے ہاں۔ جناب لبابہ دی نگاہ پئی ہے ویہڑہ زہرا چ، حسین دا ہتھ عالیہ دے ہتھ وچ، عالیہ دی نگاہ عباس دے دروازے وچ۔ لبابہ بنت عبداللہ سین پاک دوڑے نیں، جناب عباس لیٹ کے فضل نوں سینے تے بچھا کے پیار کر رہے ہن۔ قدماں تے ہتھ رکھ کے جی، تسی پیو پتر پیار پئے کردے ہو، ویکھو قیامت آون والی۔ جناب عباس تڑپ کے اٹھے نیں، انج ویکھیا نیں، بغیر نعلین دے عباس دوڑے نیں۔ حسین تے زینب نوں روندیاں ویکھ کے ام البنین دا پتر بغیر نعلین دے دوڑے۔ غازی دا دوڑنا، کائنات نوں زلزلہ آیا۔ جوانان بنی ہاشم اپنے اپنے حجریاں چوں نکلے۔ مینوں ذکر دی قسم ہے، سارے آندے رہے نیں۔ علی دی دھی بھرا دا ہتھ نہیں چھڈیا۔ جیہڑے ماتمی عزادار بیٹھے ہو، ڈھول والے ہو، جس لے عالیہ دی نگاہ عباس دے چہرے تے پئی ہے، ہتھ چھڈ کے آہدی، لے ہن ٹر جا۔ او میرا مان بھرا آ گیا ہے، او میرا جلالیاں والا عباس۔ واہ واہ۔ میں صدقے ہاں، میں صدقے ہاں۔ اتھے پھر میرے امام خطبہ دتا ہے۔ فرمایا نیں، سارے جوانان بنی ہاشم، غور نال سنو۔ انہاں مینوں بلایا، جاندا میں کس واسطے بلایا، لیکن میں جاں گا۔ نالے انہاں اک شرط لائی ہے، انہاں آکھیا توں کلیا آؤنا ہے، تیرے نال تیرے خاندان، تیری برادری دا کوئی بندہ نہ ہو، لہذا سارے رک جاؤ، مطمئن ہو جاؤ، میں جا رہیا، میں واپس آ جاؤں۔ ایہہ گل کر کے انج حسین ٹرے نیں، سارے بنو ہاشم بات سن کے رک گئے نیں۔ ہائے تہاڈی نکلنی چاہیدی اس جملے تے۔ ڈھول والے سارے رکے نیں، جیہڑے علم اپنے مکاناں تے لیندے نیں، اوہ عباس نہیں رکے، اوہ پچھے پچھے نال ٹرے نیں۔ پنجویں قدم تے گئے نیں، ٹرن the آہٹ قدماں دی محسوس کیتی۔ حسین انج ویکھیا، عباس، توں نہیں سنیا میں آکھیا تیرے نال کوئی بندہ نہ ہووے، تیرا خاندان، تیری برادری نہ ہووے؟ شاہ جی قدماں تے ہتھ لا کے آہدا، میں کدوں آکھیا میں تیری برادری ہاں؟ اوہ جیہڑے رک گئے نیں، اوہ برادری ہے۔ میں تے تیرا نوکر ہاں، میں تے تیرا غلام ہاں۔ انہاں نوکراں دی تے پابندی نہیں نا لائی۔ پتر رسول دا میں ثابت کر دیاں گا بھرے دربار وچ۔ میں ایہدی برادری نہیں، میں ایہدا نوکر ہاں۔ امام آہدن کیویں؟ آہدے تسی کرسی تے بہو گے، میں تہاڈے پیراں چ بہہ جاواں گا۔ تسی گلاں کرو گے، میں تہاڈی نعلین صاف کراں گا۔ انہاں نوں پتہ لگ جائے گا، جیہڑا پیراں چ بیٹھا ایہدا بھرا نہیں، ایہدا نوکر ہے۔ متھا چمکیا تے نہیں، میرے پیو دا پتر ہے، انج نہ کر، میریاں بھیناں دا مان ہے۔ میں صدقے۔ فرمیندے نے، اچھا پھر ہی نے، پھر کلا عباس نہ ہو، سارے آ جاؤ۔ تسی دروازہ دربار دے باہر تک۔ انہاں نوں میں وعدہ دربار دا کیتا، دربار وچ میں کلے ہی جانا۔ لمبیاں کہانیاں نے، میں وین دے قریب آواں۔ دروازہ دربار دے باہر سارے بنو ہاشم رک گئے تے فرمایا، عباس، میں جا رہیا تنہا۔ فرمایا، مولا، تسی کلے؟ فرمایا، علی دا پتر ہے نا توں، خیبر نال ونڈا تے نہیں نا دروازہ؟ لوڑ پئی تے خیبر دے دروازے دی طرح پٹ دینا۔ مولا، ٹھیک ہے۔ حسین ابن علی تنہا دربار وچ داخل ہوئے۔ رعب امامت توں ایہہ نہ چاہندے ہوئے انہاں کرسیاں چھوڑیاں۔ جی، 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 ایہہ رعب امامت دا۔ نہ چاہندے ہوئے انہاں توں کرسیاں چھٹ گئیاں۔ سنہری کرسی تے جگہ دتی گئی۔ پتر بتول دا بیٹھ گیا۔ خط دتا انہاں، غریب شام بے غیرت دا، خدا اس تے لعنت کرے۔ بیعت یا سر یا مدینے دی ہجرت۔ شبیر خط پڑھ کے نا، تے میرے امام بھرے دربار وچ اک فیصلہ کیتا ہے، جیہڑا اج بھی تاریخ وچ موجود ہے۔ ہر باضمیر دے لوح دل تے شبیر گل لکھی ہے۔ میرے امام خط پڑھ کے آہدن، مثلی لا یبایع مثلا۔ میرے جیہا حسین اس جیہے فاسق دی کدی بھی بیعت نہیں۔ جیہڑا جملہ ہے نا جی، مثلی، میں نہیں، فرمایا میں نہیں، مثلی، میرے مشن تے جیہڑا بھی چلن والا، جیہڑا بھی حسینی ہے، آون والیاں نسلاں دا امام فیصلہ کیتا۔ فرمایا جس دل وچ بھی میں وسدا، کدی بھی اس دور دے وقت دے یزید دے سامنے نہیں جھکے گا، کٹ جائے گا، سر کٹا دے گا، گھر چھوڑ دے گا، ہجرت کر لے گا، لیکن حسینی کدی سودا نہیں کرے گا۔ فرمایا، اک مدینہ میں لکھ چھڈ دیاں گا۔ نانے دی نیند دا سودا، میری بیعت میری نہیں، ایہہ اللہ دی بیعت۔ میری بیعت میری نہیں، ایہہ 1.25 لکھ نبیاں دی بیعت۔ ایہہ ہتھ میرا نہیں، ایہہ محمد دا ہتھ۔ میں اپنے دور دا محمد ہاں۔ اگر میں اس فاسق دے ہتھ تے بیعت کرنا تے انج سمجھیں 1.25 لکھ نبی ایہدے ہتھ تے بیعت۔ ایہہ ہتھ ید اللہ ہی ہتھ۔ اس واسطے تے آکھیا نا، سر داد نداد دست در دست حقا کہ بنائے لا الہ۔ اک بے غیرت انج وضو پیا کردا اے، جدوں شبیر فیصلہ سنایا نا، تے کرسی چھوڑ کے ٹرن لگے، اس اشارہ کیتا، سر تن توں جدا کر دے، بہتر موقع ای۔ اج تنہا مل گئی، ورنہ چھاں دی طرح ایہدے نال ایہدا عباس بھرا ہوندا۔ اج کوئی نہیں۔ اس آکھیا، سر، مظلوم کربلا دے منہ چوں نکلیا، اللہ اکبر۔ ڈھول آلیا، مینوں قرآن دی قسم ہے، اجے رے دی آواز فضا وچ آئی، اللہ جانے دربار مدینہ دا دروازہ کس کھولیا۔ جویں زور دی اندھیری آندی ہے، جوانان بنی ہاشم ننگیاں تلواراں، اگے اگے عباس، چہرہ سرخ غازی دا، دوران خون تیز، اکھاں چ خون، امام دے قدماں تے ہتھ لا کے آہدا، ماں دی عزت دا واسطہ ای، اوہ کتا مینوں وکھا جس میری زندگی تیرے سر دا ناں چایا ہے، میں ام البنین دا نوکر پتر ہاں۔ واہ واہ، واہ واہ۔ مولا میری زندگی دا کیفر۔ مولا انہاں دناں واسطے تو تیرے بابے علی مینوں منگ کے۔ اکو ہی گل کیتی حسین، بھرا دے گل باہیں پا کے آہدے نے، بس کر، توں علی دا بہادر پتر ہے، میں رسول دا غریب پتر۔ عباس، جنگ نہیں کرنی۔ آؤ، چھوڑ دینے مدینہ۔ کیوں چھڈیے مدینہ؟ مدینہ ساڈا نہیں۔ جیہڑے باہروں کمی آ کے وسے نے، اوہ سرداری پئے کردے نے۔ اسی مدینے نہیں، ساڈی وجہ توں مدینہ ہے نا۔ ایہہ تے یثرب آہی۔ فرمیندے نیں، عباس، نہیں نا جلال وکھانا۔ امن دا شہر ہے، آؤ ٹر چلیے۔ حکم امام، حکم خدا۔ اگر جناب عباس دے جلال تے کوئی ذات حاوی ہے تے او صرف ذات حسین ہے۔ قسم بخدا، پھر مولا دے سامنے تے کدی کیوں کیتی نہیں نا۔ فرمایا بس، تے اوتھے ہی مک، ختم، چپ، اوتھے ہی خاموش۔ فرمایا چلو ٹر چلیے۔ جناب عباس ٹرے۔ لیکن جس ویلے دربار آیا، اس ویلے ترتیب ہی، اگے اگے حسین، پچھے پچھے عباس، باقی جوانان بنو ہاشم پچھے۔ ہن جس ویلے دربار چوں واپس گئے نا، اگے اگے حسین نے، سب توں پچھے عباس۔ خدا کرے میں جملہ سمجھا لاں۔ این چہرہ زمین تے، اگے اگے علی اکبر پئے جاندے۔ مدینے دی گلی ٹردے ٹردے فرماندے نے، اکبر۔ جی چاچا۔ فرمایا، بابے دی اک منت کر۔ اپنے بابے نوں آکھ، جس ویلے گھر جان، بھیناں دے سامنے سر دا ناں نہ۔ اگر انہاں نوں پتہ لگ گیا، انہاں تہاڈے کولوں نہیں پچھنا، انہاں مینوں پچھنا، غازی توں وی نال آ۔ میں صدقے، میں صدقے، میں صدقے، میں صدقے۔ واپس آ گئے، رات ادھ توں ڈھل چکی ہے جس ویلے دربار چ واپس آئے۔ دروازہ کھلا، علی و بتول دیاں دھیاں دروازے دے اندر کھلو کے انتظار کر رہے۔ دروازہ کھلدا گیا، سیدزادی ہتھ تے چڑھا چڑھا اک اک بھرا دا چہرہ ویکھیا۔ لتھے تے روندے چہرے ویکھ کے، فضہ نوں چراغ دے کے آہدی اے، تیاری کرو، میرے اجڑن دے موسم۔ مینوں اماں دس گئی ہے، جدوں دربار وچ روندے بھرا ولن، ادوں سمجھیں توں اجڑن آ۔ صدقے ہوواں یار، صدقے ہوواں، ایڈا سوہنا تساں ماحول بنا دیا۔ بتول دیاں دھیاں راضی ہون۔ جتنا کوشش کر سکدے ہو، انہاں دناں توں اپنی قبر دا چراغ اکٹھا کرو۔ جتنا ہو سکدا میں کول لانا۔ انہاں لمحات دی قدر اس ویلے ہوئے گی جس ویلے تنہا قبر وچ جاؤ۔ بخدا ایہہ تہاڈی زندگی دی بچت ہے۔ باقی دنیا داری جے، جھوٹ جے، فریب جے۔ تہاڈی زندگی دا ماحصل ایہو ہی ہے جیہڑے غریب دی پوڑی تے بیٹھے۔ بسم اللہ کرو۔ عباس۔ جی مولا۔ کاغذ قلم دعا تے لیا، مسافراں دی فہرست بن۔ عباس، جیہڑا میں ناں آکھاں او لکھنا ہے، جیہڑا میں نہیں آکھنا او نہیں لکھنا۔ مالک، ٹھیک ہے۔ قلم و کرتاس سرکار وفا لیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تلے لکھے، نصر من اللہ و فتح قریب۔ تیسری سطر تے حسین ابن علی فرمیندے نے، عباس، اک سطر آیت ہور بھی لکھ۔ مولا، کیہڑی؟ فرمایا، لکھ، انا للہ انا الیہ راجعون۔ عباس، پہلے میرا ناں لکھو۔ مولا، لکھیا گیا۔ ہن اپنا لکھو۔ مولا، لکھیا۔ مرداں دے ناں لکھدے، لکھدے، لکھدے اخیر تے فرمایا، عباس، لکھو علی اصغر۔ جیہڑے سمجھے او تہاڈی ہائے نکل گئی۔ جس لے 18 دناں دے اصغر دا نام آیا نا، جلالیاں آلے عباس دے ہتھ وچ قلم کمب گیا۔ مولا، علی اصغر، ایہہ بھی شہید کربلا ہے؟ فرمیندے نے، ہاں۔ مولا، 18 دناں دا، ایہہ بغیر ماں دے سفر کیویں کرے گا؟ گرمی دا موسم ہے۔ شیعہ ہووے تے اوہدی ہائے نہ نکلے، میں من ہی نہیں سکدا۔ جس لے آکھیا نا، مولا، بغیر ماں دے سفر کیویں کرے گا؟ فرمیندے نے، پہلی منزل ہے، مینوں چوکھا نہ رہوائیں، تینوں ہنے پتہ لگے گا، بچے اکلیاں جانا ہے یا بچے دی ماں وی نال جانا ہے۔ مولا، بتول دیاں نونہاں وی جان گئیاں؟ فرمایا، عباس، صرف نونہاں نہیں، بتول دیاں دھیاں وی جان گئیاں۔ لکھ، زینب بنت علی، اسیرۂ شام۔ میرا پڑھنا سوکھا، تہاڈا سننا سوکھا، مولا دا لکھوانا سوکھا، عباس دا اپنے ہتھیں لکھنا ہی اوکھا۔ زینب بنت علی، اسیرۂ شام۔ فرمیندے نے، مولا، میں لکھدا ضرور ہاں، میں نوکر ہاں تہاڈا، لیکن مولا، زینب تے ساڈی بھین تے شام دا جوڑ نہیں۔ بابا علی کدی کدی روندے ہن تے میں پچھدا ہی، بابا، اللہ دے شیر ہو کے کیوں روندے ہو؟ تے مینوں بابا دسدے ہن، فرمایا، میرا پتر، جدن وی میں رونا نا، میری شام یاد آ۔ کہ شام دے لوگ بڑے بے غیرت نیں۔ آہندا ساڈی بھین تے شام دا نہیں جو۔ فرمیندے نیں، آکھیا میں نہیں بچدا دین، لکھ کلثوم بنت علی اسیرۂ شام۔ سوہنا اشارہ کرن لگا مصائب دا۔ جیہڑے شامل ہو بہت سوہنا رو رہے ہو، جیہڑے نہیں شامل جملے دی کوشش کرنا۔ تیسرے جگہ تے فرمایا، لکھ رقیہ بنت علی اسیرۂ شام۔ رقیہ دا نام آیا۔ ہتھ بنھ کے آہدے، مولا، پہلی منزل ہے، نوکر چنگے صلاح دین تے سردار من لیندے نیں۔ فرمیندے نیں، ہاں۔ تے مولا، میں اک گل کراں؟ عباس آ کے آکھنا چاہندا، مولا آکھو تے دوہاں اتلیاں شہزادیاں دے نام مٹا نہ کیا درباراں تے بازاراں چ کلی میرے حصے دی بھین رقیہ کافی نہیں؟ مولا، تیری قسم ہے، ست واری میں رقیہ بلا کے آکھیا، بتول دیاں دھیاں بچا۔ بازار جانا، میں نوکرانی جانا، میں بازاراں چ آکھساں، میں وکھری دھی علی۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے۔ اللہ اللہ۔ فرمایا، نہیں بچدا دین۔ عباس، ایہہ مینوں زینب و کلثوم توں زیادہ پیاری ہے۔ جس دا ناں توں لینا نا رقیہ، ایہہ میرے پیو دی دھی ہے۔ ایہہ مینوں زینب توں چوکھی۔ اس میری بھین دا میرے مشن وچ بہت زیادہ حصہ ہے۔ ایہہ تے اوہ میری بھین ہے جس ہر ماں توں اک مہینہ پہلے جنم۔ اگے لکھو، کبریٰ بنت الحسین اسیرۂ شام۔ کبریٰ دے بعد ترتیب نوں مد نظر رکھ کے جناب عباس نوں پک ہو گیا ای، ہن بتول دیاں نوہاں دھیاں ساریاں جانا۔ کبریٰ دے بعد جناب عباس لکھن لگے نیں صغریٰ۔ اجے قلم رکھے سواد واسطے ہی۔ فرمایا، عباس، نہ، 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 ایہہ نہیں لکھنا، لکھ سکینہ بنت الحسین مدفونہ شام۔ ہتھ بنھ کے آہندے نیں، مولا، ہک ناں رہ گیا۔ فرمیندے نیں، صغریٰ نال نہیں جانا۔ ہتھ بنھ کے آہندا، مولا، بادشاہ مرضیاں لیندی اے، بیمار، اوہدا وطن تے کوئی نہیں۔ مولا، پتراں دی نبھدی اے، دھیاں نمانے دھن ہوندیاں۔ مولا، میں تہاڈی نوکرانی دا پتر آں، نوکر ہو کے منت پیا کرنا، محمل جگہ کوئی نہیں، میری جا صغریٰ نوں بٹھا، نوکر قافلے نال پیدل ٹردا۔ فرمیندے نیں، عباس، پہلی منزل ہے، میرے نال روا ہو، میری بھائی دی۔ مولا، میں اس واسطے پیا آہنا، ادھوں تساں ٹرنا ہے، ادھوں تہاڈی دھی دا جنازہ اٹھنا ہے۔ کیویں عباس؟ مولا، تہاڈی امامت دی قسم ہے، جدوں دا میں اعلان کیتا ہے مدینہ چھوڑوں گا، میں کاغذ قلم دوات چاون گیا، میں ڈٹھا ہے نکی جہی گٹھڑی سامان دی بچی ہوئی۔ مدینے دیاں سہیلیاں بلا کے پئی آہندی اے، دعا منگو، شالا اکبر دے سر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سیداں دی تیاری تے جنہوں روون نہیں آندا، اوہ شہادت تے کیویں روون؟ بتول دیاں دھیاں دیاں تیاریاں نہیں، سیدزادیاں دے جنازے۔ میں صدقے ہوواں، مولا، میں ویکھ آیا۔ مدینے دیاں سہیلیاں نوں بہایا ہویا ہے۔ درمیان وچ گٹھڑی سامان دی بدھی ہوئی ہے، کسے نوں پئی آہندی ہے، تسی دعا کرو، میں اکبر دے سہرے ویکھاں، میں تہاڈے واسطے یمنی چادراں لے آئی۔ کسے نوں پئی آہندی ہے، میں یمنی در لے آئی۔ مولا، مینوں پک اے جدوں ہن پتہ لگنا ہے، مرن توں پہلے مر ویسی۔ فرمیندے نیں، عباس نوں منع کرو، تیاری نہ کرے۔ بادشاہ، میں نوکر، لیکن مولا، ایہہ میرے والا کم نہیں۔ مولا، مشورہ میں دینا، صغریٰ نوں میرے توں منع نہ کراؤ۔ کون کرے؟ فرمایا، میں دسنا، حصے دا بھرا اکبر بلاؤ۔ مولا، میں قسم پیا چاہنا، اک واری اکبر آکھے تے نال نہیں ونجنا، مردی مر ویسی، نال نہ ویسی۔ ایڈا پیار کردی اکبر نال۔ اکبر، جا بہن نوں منع کر آ۔ ہر کہیں ونجنا ہے، تیں نہیں ونجنا۔ ادھوں اکبر ٹر پیا۔ اودوں جیویں بتول دے ویہڑے چ کولی سہیلیاں دے درمیان بیٹھی ہے۔ ادھروں اکبر ٹرے، اودوں صغریٰ دی نگاہ پئی ہے۔ اک سہیلی بول کے آہدی ہے، لے صغریٰ، تیرا ویر تینوں لین آ گیا۔ ممبر دی قسم ہے، بھرا دے چہرے تے نگاہ پئی ہے، گٹھڑی چا کے آہدی، لو اللہ دے حوالے، مینوں مل لو، میرا اکبر آ گیا۔ بھلا ہووے فضہ دا، دوڑ کے آہدی ہے، گٹھڑی رکھ، چور لین نہیں آیا، او منع کرن آ گیا۔ منع دا نام آیا، گٹھڑی ڈھے پئی، آپ جھڑ پئی، آہدی ہے، دادی سہارا دے، مینوں اوتھے لے چل جتھے میرا اکبر پیا رو۔ صدقے ہوواں، صدقے ہوواں، میں صدقے ہوواں، صدقے ہوواں۔ ٹردی ٹردی ویر دے کول آئی۔ علی اکبر بھاویں جوان آہی، 18 سالاں دا کڑیل آہی، مس پئی لہندی آہی۔ بھین دی حالت ویکھ کے صابراں دے سلطان پتر نوں مٹی تے بہہ گئے۔ میری سین سامنے آ بیٹھی ہے، جیہڑے بھیناں دے بھرا ہو۔ روندے اکبر دیاں آنسو، انج کر کے صغریٰ صاف کیتے۔ فرمایا، اکبر توں نہ رو۔ اکبر بھیناں دے سامنے نہیں روندا۔ اکبر میرے واسطے رونا تے نہ رو، میں منت پئی کرنی آں، میں نال نہیں ویندی، اے پئی اے گٹھڑی۔ میرے پیو دا پتر، اک واری اپنی زبان نال آکھ، ہر کہیں ونجنا اے، ہکا تیں نہیں ونجنا۔ آہدی اے میں نال نہیں ویندی، توں نہ رو۔ اس ویلے اکبر پیو دے قدماں تے ہتھ لا کے آہدا اے، اے مالک پور مسافراں دا، شالا ہووی بخت زیادہ، جے حکم کرو تاں عرض کراں، ہے دل اکبر دا آہدا۔ امام آہدے کے آکھنا چاہندے؟ پیو دے قدماں تے ہتھ لا کے آہدا، تہاڈیاں تریے بھینیں پئیاں نال ویندیاں نے تے قصور کیہڑا؟ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ اچھا، جے جڑ پئے ہو تے دو وین میں ہور کر لواں، اللہ زندگیاں دراز کرے۔ بابا، میں نہیں جانا۔ میرا پتر ہر حوالے نال میں آزمایا جا رہیا۔ جتھے میں پتراں دے جنازے ویکھنے، اتھے میں دھیاں دے داج لٹیندے وی ویکھنے۔ جتھے میں دھیاں دے در لاہندے ویکھنے نے، اتھے میں دھیاں دے وچھوڑے وی ویکھنے۔ میرا پتر، میں کائنات دے درداں دا بادشاہ، ہر درد میں آزمایا جا رہیا۔ جیہڑا وچھوڑیاں دا حصہ ہے، صغریٰ تیرے حصے۔ میرا پتر، حوصلے نال گزاریں۔ بابا، میری زندگی کوئی نہیں۔ بابا، 40 گھراں نوں جندرے لگنے۔ بابا، تسی ٹر جانا ہے، میں تنہا رہ۔ بابا، کتنے دن میں زندہ رہنا ہے؟ اک دن، دو دن؟ کدوں تائیں میں اکبر دا بند بوہا ویکھنا؟ کدوں میں چاچے غازی دا بند بوہا ویکھنا؟ چاچا، بابا، جدوں تسی ٹرنا ہے، اودوں میرا جنازہ اٹھنا۔ بابا، اک میں منت پئی کرنی ہے، آکھ۔ بابا، جدوں میں مر جاواں، بابا، میری منت اے، چار رشتہ دار میری قبر تے نہ۔ امام آہدن، کون کون نہ آوے؟ رو کے آہدی اے، پہلا او نہ آوے جس مسافراں the list وچ میرا نام اے۔ جتھے عباس کھلوتے ہن، دیوار وچ ٹکر مار کے آہدے نے، بادشاہ، طعنے دیوائے نہیں، میں تے تیرا وی نوکر ہاں، تیری اولاد دا وی نوکر۔ صدقے ہوواں، صدقے ہوواں، صدقے ہوواں۔ پہلا میرا چاچا عباس نہ آوے۔ سیدہ دا، دوجا کون آوے؟ فرمایا، دوجا میرے حصے دا بھرا۔ میرے جگر دی قسم ہے، جدوں دو رشتہ دار دسے نے، تیسرا کون آوے؟ رو کے آہدی، بابا، تریجی او نہ آوے جیہڑی میری کجھ نہیں لگدی۔ امام آہدن، کون آوے؟ رو کے آہدی، میری اماں رباب نہ آوے۔ بابا، میں سمجھدی رہی ہاں میں ایہدی سکی دھی ہاں، اج پتہ لگا میں یتیم ہو گئی ہاں۔ سکیاں ماواں دھیاں نوں چھوڑ کے نہیں ویندیاں۔ مکدی ہے میری پڑھائی۔ امام آہدن، چوتھا کون نہ آوے؟ کوشش کردی ہے صغریٰ میں بولاں، لیکن بول نہیں سک رہی۔ پر میں میرا پتر دسنا، چوتھا کون نہ آوے؟ پھر رنی ہے۔ امام آہدے نے، چار رشتہ دار دسے نہیں، تروں دے ناں لے۔ پہلا تیرا چاچا تیری قبر تے نہ آوے، دوجا اکبر نہ آوے، تیسرا تیری ماں رباب، چوتھا کون نہ آوے؟ پیو ول ویکھ کے آہدی، لازمی پچھنا جے۔ ہاں میرا پتر۔ فرمایا، بابا جے ناراض نہ ہووے، چوتھے تساں ہی میری قبر تے نہ آؤ۔ امام دھی نوں ہاں نال لا کے آہدن، میرا پتر، کوئی ولی نہ ولی، میں کوئی نہیں ولنا۔